السلام علیکم یا علی مدد، امید ہے آپ سب خیریت سے ہوں گے اور میرے چینل امجد حسین حیدر کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو دبائیں تاکہ ہر آنے والی ویڈیو آپ تک پہنچتی رہے۔ کیوں چند قدمان دا پند بچڑی تائیں گھن کے ٹیک نبھایا، پیو پوچھ دا ہا دھی روندی ہے، پی ڈاڑھی ڈری ہوئی لگ دی ہیں، بس تے کو کہیں جھڑکایا، پیو پوچھدا ہا دھی روندی ہے، دستور ہے باہی کھول دیاں، گل پیو دی قبر کو لیندیاں ہیں، کیوں بچری کافی دیر تو تائیں نہیں ہتھ پاسے تو چایا، پیو پوچھدا ہا دھی روندی ہے، حیرت جاری تیرے قدماں چوں نیوہی بچری سوکھی کھڑ سکدی، تیرے پیر دیاں تلیاں کیوں ڈک دن، تے کو کہیں نروار ڈوایا، پیو پوچھ دہا دی روندی ہے۔ میری زندگی وچ میرے امتیاں نے زہرا تیری لکھ لکھ عزت کیتی، ول بعد میرے دس امتیاں نے تیرا کیویں ادب منایا، پیو پوچھ دہا دی روندی ہے۔ تیرے آنکھیاں دے کے لگدا ہے توں روکی گئی ہے رومن، توں ودی سکھ دی پاک مکان کیتے، کیا کہیں بھی نہیں پرچایا، پیو پوچھ دہا دی روندی ہے۔ جدا میں ٹریا ہم دنیا تو تیری سال 18 عمر آئی، پر ہن بہو بڈڑی تھی گئی ہے، کیوں والا رنگ بدلایا، پیو پوچھدا ہا دھی روندی ہے۔ رخسار سجے ہوئے نظر آندن، ایویں لگ دے چاٹاں جھل آئی ہیں، بیا در تے دے وی دس دے نہیں، تے دے کنا کو کہیں زخمایا، پیو پوچھدا ہا دھی روندی ہے۔ حیدر سین آدھی مومنا تو میں آدیاں پرسا گھنن کیتے، اولاد کیتے میں اجڑی کو نہیں کوئی پرچاون آیا، پیو روندا ہے دھی روندی ہے۔ دیکھ نانا تے دیر آیا تو مادا میت لکا کے ٹر پے ہیں، متا جھنکاوے کوئی جنازے کو، رات دھم پئی ہے رات دھم پئی تے چا کے ٹر پے ہیں، صف قضی دی ہے لکائی وستائیں، اساں میت نہیں رج سواہی وستائیں، جہندا جہندا وی امڑیا دی گئی، او کون کون رلا کے ٹر پئے ہیں، آ قبر باہروں الوداع کر گن، دھی دے تابوت اتے نگاہ کر گن، تیڈے روزے دی آخری ہیں کو جو زیارت کرا کے ٹر پئے ہیں، تیڈی تا بے کسی ہے جان دے ہیں، تو نہ رو بے وسی ہے جان دے ہیں، نال تیڈے اینکوں سما ون دی تانگ نانا لہا کے ٹر پے ہیں، شالا محفوظ اے قبر رہوے، ولنا اجڑی تائیں جھنکاوے، لک کے تاہیں تا امتیاں کولوں، اینکوں بقیا سما کے ٹر پے ہیں، وین شاہان اے کریں دے گئے، درد اپنا ایہو سنائیں دے گئے، اساں تاویز وی قبر والا ہن تانا نا مٹا کے ٹر پے ہیں۔ حق تو یہ ہے حق زہرا نہ چھپایا جائے، ایسا قانون زمانے میں بنایا جائے، جس کی تعظیم کو اٹھتے تھے رسول عربی، اس کا کردار نصابوں میں پڑھایا جائے، کیا یہی درس محمد نے دیا تھا تم کو، بعد میرے میری بیٹی کو ستایا جائے، جانے کیا کیا ہیں ستم ڈھائے نبی زادی پر، ہاتھ مر کر بھی نہ پہلو سے اٹھایا جائے، عشق سرکار دو عالم کا تقاضا ہے ندیم، غم زہرا بھی عقیدت سے منایا جائے۔ دربار وچ بے حیا زہرا کو ڈہ دے رہے، سچی کو جھوٹی سڈیں دے رہے، پیو دے ممبر دے اگوں دکھیا کھڑائیں دے رہے، سچی کو جھوٹی سڈیں دے رہے، حق بی بی منگ دی رہی، کئی گھنٹے رون دی رہی، خوش سارے تھین دے رہے، سچی کو جھوٹی سڈیں دے رہے، پیو دی سند چا گئی زہرا دکھائیں دی رہی، پرزے کریں دے رہے، سچی کو جھوٹی سڈیں دے رہے، جھنکاں وی دیں دے رہے، اجڑی روائیں دے رہے، چاٹا مریں دے رہے، سچی کنج ہٹی سڈیں دے رہے۔
پسلے توڑیندے رہے، زخمی بنائیندے رہے، محسن مریندے رہے، سچی کن جھوٹی سڈیندے رہے، حیدر دے گل وچ رسی، آ ظالماں نے بدھی، قیدی کریندے رہے، سچی کن جھوٹی سڈیندے رہے، ناشاد پا کے کفن، تھی گئی ہے زہرا دفن، دکھ دل دکھائیندے رہے، سچی کن جھوٹی سڈیندے رہے۔ ساڈی زخمی امڑی بستر تے پئی چیندی اوکھے سا نانا، تیرے پتر ہن آئن گواہ نانا، تیری دھی تیرے باد ہی دنیا تے ہک سکھ نہیں مول ڈٹھا نانا، تیرے پتر ہن آئن گواہ نانا، لگا تاک جڈاں دا امڑی کوں اونڈی توں گھن کے ہن تائیں، سا کو یاد نہیں کڈاں ٹری ہووے، دکھی ہتھ پاسے توں چاہ نانا، تیرے پتر ہن آئن گواہ نانا۔ جڑے بیٹھن تیڈے ممبر اتے، اوے قاتل ہن تیڈی اطرت دے، ہک تاک دی ضرب دے نال انہا سدا کیتا اے قتل بھرا نانا، تیڈے پتر ہن آئن گواہ نانا۔ نانا وقت دا حاکم جان دا ہا، ہے فاتح سین مباہل دی، تیڈی پاک صدیقہ بچڑی کو دتا مسجد وچ جھٹلا نانا، تیڈے پتر ہن آئن گواہ نانا۔ جدا خالی ولی ہے مسجد چون نہیں، دھیاں وی پہچانیا ہا، سنگ والاں دے تیری زہرا دا گیا چہرہ رنگ بدلا نانا، تیرے پتر نائن گواہ نانا۔ نہ ہی انج کھڑن دی ہیلک پر، بہو دیر کھڑایا مسجد وچ، ہک پیشی وچ ساڈی امڑی کو ہے چھوڑیا امت مکا نانا۔ محسن نانے دے روزے وچ رو پاک بطول دے بچڑے پئے، ساڈی امڑی ہے بیمار بہو کر اجڑی کان دعا نانا۔ تڑپا ہے مولا در پہ شولوں کو دیکھ کر، اور تاک سے گزرتے لوگوں کو دیکھ کر، سرور کی تھی وصیت تلوار نہ نکالی، چپ کر گیا تھا گھر میں غیروں کو دیکھ کر، سارے زخم نبی کی بیٹی کو بھول گئے تھے، گردن میں مرتضیٰ کے رسیوں کو دیکھ کر، زہرا کے دل پہ نیزے اس وقت چل گئے تھے، مسند پہ مصطفیٰ کی جھوٹوں کو دیکھ کر، پیشی کا حال دیتے خود رو پڑی تھی زہرا، زینب تڑپ رہی تھی پیروں کو دیکھ کر، گش کھا گیا ہے مولا زہرا کو غسل دیتے، پہلو میں پسلیوں کے ٹکڑوں کو دیکھ کر، حیدر یہ میری حسرت ہے کہ نوحہ پڑھوں یہ میں جنت البقیع کی قبروں کو دیکھ کر۔ دس رب دے ناں تے کلمہ گو، حسنین دی ماں کیوں روندی رہی، سردار بابے دے ممبر اگوں ان دی سند کو چاہ کیوں روندی رہی، کیا پاک نبی فرمایا نہیں زہرا میرے جگر دا ٹکڑا ہے، فرمان رسول دا امتیاں کو بی بی یاد دیوا کیوں روندی رہی، تطہیر تے پاک مسل مباہلے دی بی بی آیت پڑھ کے آہ دی رہی، اے ظالم پاک بطول ہمیں میں کو نہ جھٹلا کیوں روندی رہی، بی بی حسن حسین تے مولا کو آئی گھن دربار گواہی کیتے، کیوں امتیاں نے جھٹلا چھوڑے اندے پاک گواہ کیوں روندی رہی، زوار دنیا ظالماں دی کیوں پردہ پوشی کر دی ہے، کیڑے ظالماں کیتا رنج ایں کو اجڑی زہرا کیوں روندی رہی۔